الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم
من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا إن الذين آمنوا وعملوا الصالحات بے شک وہ لوگ جو ایمان لے آئے اور نیک عمل کیتے کانت لہم جنات الفردوس نزلا ان واسطے جنت الفردوس بطور مہمانی ہوئے گی خالدین فیہا ہمیشہ اس جنت دے اندر رہیں گے لا یبغون عنہا حولا نہیں چاہیں گے اس جگہ تو پھرنا اور ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اور ربی اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب 16ویں پارے چوں تلاوت کیتی ہے سورت دا نام سورت الکہف سورہ کہف دے آخری رکوع چوں اللہ رب العالمین دی بابرکت کتاب تلاوت کیتی ہے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم نے امت دے سامنے جڑا دین رکھیا ہے اس دین دے اندر ہی اللہ رب العالمین نے کامیابی رکھی ہے اگر انسان دین دیاں حداں تو باہر نکل جائے گا او دے واسطے اللہ رب العالمین دی طرفوں رحمت نہیں ملے گی بلکہ اللہ دا عذاب ملے گا قرآن کریم نے اس بات کا تذکرہ فرمایا کہ مومن دے جنت دے اندر جان واسطے رب العالمین نے ایمان شرط رکھی ہے
اور ایمان دے نال نال نیک اعمال انہاں نو لازم قرار دیتا ہے کہ اگر انسان کلمہ پڑھ لیندا ہے مسلمان تے ہو گیا لیکن اعمال نیک نہیں کرتا، اللہ رب العالمین نے 30ویں پارے دے اندر بڑی وضاحت نال ایدا تذکرہ فرما دیتا ہے کہ اگر انسان دے نیک اعمال گھٹ جان گے تے جہنم دی طرف چلا جائے گا، اگر انسان دے نیک اعمال ود جان گے تے رب جنت الفردوس دا مالک بنا دے گا۔ اللہ دی ذات نے جڑا ترازو قائم کیتا ہے نا قیامت دے دن واسطے، اے ترازو انسان دے ذرے ذرے دا وزن کر کے رکھ دے گا۔ پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا، امام ابو القاسم لالکائی رحمہ اللہ نے اس روایت نو نقل فرمایا کہ جس انسان دیاں نیکیاں ذرہ برابر بھی برائیاں تے ود گئیاں جنت داخل ہو جائے گا، اور جس انسان دیاں برائیاں نیکیاں دی اتے ذرہ برابر بھاریاں ہو گئیاں تے جہنم دی طرف چلا جائے گا۔ پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ہر وہ رستہ دس دیتا ہے کہ جدے نال نیکیاں وادیاں نے اور انسان دیاں غلطیاں انہوں رب معاف فرما دیندے نے، جدے نال درجات بلند ہوندے نے۔ بڑا ہی سوکھا طریقہ نبی علیہ السلام نے بیان فرمایا، جامع ترمذی دی روایت ہے، شروع دے اندر ہی امام ترمذی رحمت اللہ علیہ نے بیان فرمایا ہے، وضو دے فضائل بیان کردیا ہویا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث نو بیان فرماندے نے کہ پیارے پیغمبر علیہ السلام نے ایک دن اس بات کا تذکرہ فرمایا، صحابہ نو یہ بات فرمائی، الا ادلکم علی ما یمحو اللہ بالخطایا ویرفع بہ الدرجات۔ آؤ میرے صحابہ، میں تانوں ایک ایسا عمل نہ دس دیا کہ جدے ذریعے رب العالمین تواڈے سارے ہی گناہ معاف کر دین تے جنت دے اندر تواڈے درجے بلند فرما دین۔ صحابہ دے اندر خوشی دی لہر دوڑ گئی کہ جنت، صحابہ تے ہر ویلے سوال یہ ہی کرتے سن، آقا کو ایسا عمل دس دیو کہ جدے نال جنت دے اندر تواڈے نال آرام نال داخل ہو جائیے۔ آقا نے خود اعلان فرمایا اور کنہ لفظاں نال فرمایا ہے، پاک پیغمبر علیہ السلام اعلان فرما رہے نے، الا ادلکم علی ما یمحو اللہ بہ الخطایا۔ اور میرے پیارے صحابہ، میں تانوں ایسا عمل نہ دس دیا جدے نال گناہاں دی صفائی ہو جائے، وَيَرْفَعُ بِهِ الدَّرَجَاتِ، اور اس عمل کرنا رب تواڈے درجات نو بلند فرما دے وے۔ پیارے پیغمبر علیہ السلام نے جدو یہ بات فرمائی تے صحابہ کردے نے، آقا جلدی بیان فرما دیو اسی دے اتے عمل کر لئیے۔ عمل شرط قرار دے دیتا ہے تے پیارے نبی علیہ السلام نے فرمایا، آقا فرماتے نے بڑا ہی سوکھا طریقہ ہے، بڑا ہی آسان طریقہ ہے گناہاں دی معافی دا۔ آقا فرماتے نے اسباغ الوضوء علی المکارہ، سردی دے موسم دے اندر جدو ٹھنڈے پانی نو ہاتھ لان نو دل نہ کردا ہوئے،
تے بندہ خوش دلی نال ٹھنڈا پانی مل گیا ہے، جس طرح دا بھی پانی ہے چنگی طرح وضو کر رہا ہے، اچھی طرح وضو کیتا ہے تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ادھروں میرا امتی وضو کر کے فارغ ہوئے گا، ادھروں رب دے گناہ انہوں معاف فرما دیں گے۔ اے تفصیل نال دسیا ہے۔ آقا فرماتے نے انسان دی زبان چوں کو کلمہ نکل ہی جاندا ہے جیڑا رب نو پسند نہیں، تے مومن بندہ جدوں وضو کردا ہے کلی کردا ہے، کلی دے نال رب دی ذات او بھی گناہ معاف کر دیندے نے۔ جے ہاتھ نال کوئی کمی بیشی ہو گئی، ہاتھ دھوتے نے رب نے او بھی معاف کر دیتا ہے۔ چہرہ دھوتا ہے، وضو تو فارغ ہویا ہے، اللہ دی اینی رحمت نازل ہوئی۔ پیارے نبی علیہ السلام نے فرمایا اللہ نے میرے امتی نو اینا سارے گناہاں تو بری فرما دیتا ہے، اینی رب نے وضو دی برکت رکھ دیتی ہے۔ دھیان نال وضو کیتا جائے، توجہ نال وضو کیتا جائے، کوئی جگہ خشک نہ رہ جائے دھون والی۔ تے جدو بندہ بسم اللہ پڑھ کے وضو صحیح کیتا ہے، وضو تو فارغ ہو گیا ہے، تے پاک پیغمبر علیہ السلام نے نال ہی بیان کیتا ہے من توضا فاحسن الوضوء، جن نے چنگا وضو کیتا ہے، بڑے دھیان نال وضو کیتا ہے، تے وضو کرن تو بعد کی کردا ہے صلی رکعتین، اللہ دے گھر دے اندر پہنچیا یا کسی بھی جگہ تے موجود ہے، وضو کیتا ہے تے وضو کرن تو بعد دعا بھی پڑھ لئیے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین۔ اے دعا بھی پڑھ لئیے تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرا امتی اینا کو ہور کم کر لوے، کیڑا کم صلی رکعتین، وضو تو بعد 2 رکعت نفل ادا کر لوے۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا فتحت لہو ابواب الجنت الثمانیہ، اللہ دی ذات نے اینا دعا نفلاں دے بدلے دے اندر اے دلی جنت دے 8 دروازے کھول دیتے نے۔ کیسا رب رحمان ہے نا، کنی محبت کردا ہے، کنا پیار کردا ہے اپنے بندیاں نال۔ تے آقا فرماتے نے اے تے جنت مل گئی، لیکن اللہ جی دے نال درجیاں نو بلند فرماندے نے۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا کثرت الخطا الی المساجد، جن نے زیادہ قدم اللہ دی مسجد وال چل کے جاؤ گے، اے سمجھیا جے کہ اسی زمین دے اتے قدم نہیں اٹھا رہے، بلکہ اے تواڈے قدم جنت دے اندر رب دی رحمت دیاں بلندیاں نصیب کر رہے نے۔ درجات دی بلندی ہے، اللہ اے دے نال درجے بلند کر دینے۔ پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ، صحیح بخاری دے اندر روایت موجود ہے، ہر ایک بندے دا دل تے کردا ہے مینوں مسجد دا گوانڈ نصیب ہو جائے، میں مسجد دا پڑوسی بن جاواں، مینوں مسجد قریب مل جائے۔ پیارے نبی علیہ السلام دے دور دے اندر مسجد نبی دے قریب ایک مکان خالی ہو گیا، ایک صحابی جدا مکان مسجد تو بڑی دور سی، اللہ دے گھر دے اندر بڑا دوروں چل کے آیا کردا سی، تے مشورہ کردا ہے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نال، آقا دل کردا ہے اے مکان خرید لواں، اللہ دے نبی دی مسجد دے قریب آ جاواں۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا نیت تیری چنگی ہے، لیکن جیڑا ثواب تینوں اوتھوں آن دا ملدا او دے تو محروم ہو جائے گا۔ اے جڑے قدم چل کے آ رہا ہے، پیارے نبی علیہ السلام نے فرمایا
آثارکم تکتب اقدامکم، اے جنے قدم تسی چل کے آندے ہو رب دی ذات اے سارے قدم گن لیندے نے۔ اور کنی فضیلت ملدی ہے، کنے دوست نے بڑے دور دراز تو پیدل چل کے آندے نے اللہ دے گھر دے اندر حاضری واسطے، جمعے دی ادائیگی واسطے، تے ویکھ لو رب نے کنے درجات رکھے نے۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ آپ کو بیان کردے نے کہ آقا نے فرمایا ایک قدم اٹھایا، بخاری دی روایت ہے، بندہ چلدا آ رہا ہے مسجد دی طرف آ رہا ہے تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا دایاں قدم اٹھایا تے رب نے جنت دے اندر درجہ بلند کر دیتا ہے۔ ایک روایت دے اندر اے بھی ہے دایاں قدم اٹھایا ہے اللہ دی ذات نے ایک نیکی دے دیتی ہے تے بایاں قدم اٹھایا رب نے گناہ دی معافی دے دیتی ہے۔ اے مسجد آن دیاں فضیلتاں نے، نماز جدو ادا کرنی او دی فضیلت ہور وکھری ہے۔ تے دوسری روایت جنوں امام ترمذی نے نقل کیتا ہے، امام نسائی رحمت اللہ علیہ نے نقل کیتا ہے، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث کے راوی نے پیارے نبی علیہ السلام نے کنہ لفظاً اعلان فرمایا، آقا فرماتے نے من غسل واغتسل وبکر وابتکر ودنا من الامام ولم یلغو واستمع، آقا فرماتے نے جڑا جلدی جلدی جمعے دے دن غسل کردا ہے، اچھی طرح وضو کیتا ہے، مسجد دی طرف چل کے آ گیا ہے، مسجد دے اندر آ کے جنہ ٹائم ملیا ہے جمعے دے خطبے تو پہلے نفل پڑھ رہے نے، سنتا پڑھیاں نے تے خطبہ شروع ہو گیا ہے، بڑے اطمینان نال خطبہ سنیا ہے تے نماز جمعہ ادا کر کے جا رہا ہے، آسمان تو آواز آ جاندی ہے، اللہ فرماتے نے اے میرے خوش نصیب بندے آ میں تینوں انعامات نال نواز دیا، تیرے درجے میں رب رحمان نے کنے بلند کر دیتے نے۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لہو بکل خطوۃ صیام سنۃ وقیامہا، آقا فرماتے نے اے خوش نصیب جن نے قدم چل کے آیا ہے اللہ نے ایک ایک قدم دے بدلے دے اندر ایک ایک سال دے نفلی روزے تے ایک سال دی تہجد دا ثواب عطا فرمایا ہے۔ ایک ایک قدم دے بدلے دے اندر ایک سال دے نفلی روزے، ایک سال دی تہجد دا ثواب رب نے دے دیتا ہے۔ جیڑا رب دے گھر وال جمعے واسطے ہوندا ہے، دوجیاں نمازاں واسطے ہوندا ہے، اللہ دی ذات نے کنیاں فضیلتاں رکھ دتیاں نے تے پیارے پیغمبر علیہ السلام نے اس واسطے رب دا ایک انعام امت نو عطا فرمایا ہے۔ ہر بندہ ہی گنہگار ہے، پتہ نہیں چلتا کہ کی اللہ دے سامنے میں کی پیش کر رہا ہے، اللہ دے سامنے نماز کیسی پیش کر رہا ہے۔ پیارے نبی علیہ السلام نے امت نو اینا آسان طریقہ دے دیتا جنت دے داخلے دا۔ پیارے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا فرضی نماز تے پڑھنے ہیں نا، رب دے گھر وال ہونے آ، اے تے فریضہ ہے، اینو تے ادا کرنا ہی کرنا ہے، لیکن اے دے نال درجات دی بلندی واسطے جڑا طریقہ امام الانبیاء علیہ السلام نے دسیا ہے او کیڑا طریقہ ہے، او نفلی عبادت ہے، او نفلی نماز ہے، او نفلی زکات ہے، او نفلی حج ہے۔ رب نے انہاں نفلاں دا درجہ کتنا عظیم رکھ دیتا ہے۔ پیارے نبی علیہ السلام نے فرمایا ترازو قائم ہو جائے گا قیامت، اللہ جدو ترازو قائم ہوئے تے ربا عزت ہی رکھ لے، مالکا اسی حساب دین جو گے کوئی نہیں، تے اپنی رحمت فرما کے تے جڑے تیری رحمت نال بغیر حساب و ربا جنت چ جان والے نے اپنی رحمت نال سانو سارے نو انہاں چ شامل فرما لے۔ آقا فرماتے نے اللہ دی عدالت دے اندر بندہ پیش ہوئے گا،
کس حالت کے اندر ہے؟ پیارے نبی علیہ السلام نے فرمایا اے اعمال تولنے شروع ہو گئے، اللہ دی عدالت دے اندر پیشی ہے، اے دی فرضی نمازاں گھٹ گئیاں نے، پوریاں نہیں ہوئیاں۔ اے ذہن چ رکھیا جے دو مرحلے نے اللہ دے سامنے حساب دین دے۔ پہلا مرحلہ اے وے کہ اپنی زندگی دیاں نمازاں پوریاں کرنے نے، روزے پورے کرنے نے۔ اے تولن دا معاملہ بعد چ ہونا ہے۔ ایک آدمی دی 60 سال دی عمر ہے، او دے بالغ ہون تو لے کے فوت ہون تک کنے سال بنتے نے، اونا سالاں دیاں اونیاں نمازاں، اونے روزے، اونے حج، اونیاں زکاتاں، اے ساری دی ساری پہلے انہوں گنتی پوری کر کے دینی پوے گی۔ اے گنتی ہو رہی ہے تے فرشتہ عرض کردا اللہ جی اے دیتے نمازاں فرض گھٹ گئیاں نے، پوریاں نہیں ہو رہیاں۔ تے پیارے نبی علیہ السلام نے فرمایا اللہ کہیں گے انظروا هل له من تطوع، ویکھو میرے بندے نے کوئی نفل پڑھے نے، سنتا بھی پڑھیاں نے کہ نہیں۔ اللہ دا بندہ پریشانی دے اندر کھڑا ہے تے رب العالمین دا فرشتہ عرض کردا اللہ اے دے اعمال نامے وچ نفل بھی نے، سنتا نفل ہے نے۔ تے رب دی رحمت جوش چاہے گی، اللہ کہیں گے انہیں جڑے نفل سنتا پڑھے نے انہاں نو فرضاں دا درجہ دے کے دے فرضاں دی کمی پوری کر دیتی جائے۔ اے معمولی نہ سمجھیا کرو نفلاں نو، اے معمولی نہ سمجھیا کرو سنتا نو۔ اے اگر کمی واقع ہو گئی تے رب نے انہاں نو فرض بنا کے تے کمی پوری کر دینی ہے، تے جے نفل ہویا ہی کوئی نہ تے فرضاں دی کمی کیویں پوری ہوئے گی؟ بندہ مجرم بن جائے گا۔ اللہ دے نفل نے پوری ہو گئی کمی۔ جے زکات دے اندر کمی آئی اللہ کہیں گے دے نفلی صدقے نال پوری کر دیتی جائے۔ اگر حج دی عبادت کمی آئی اللہ کہیں گے دے نفلی عمرے شامل کر کے ادا او ثواب پورا کر دیتا جائے۔ اس حساب نال ہر عبادت دے اندر نفلاں دا بڑا ہی درجہ ہے۔ تائیں تے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دا بڑا ہی آسان طریقہ دس دیتا ہے۔ ویکھو دو نفل پڑھے نے وضو دے تے رب نے جنت دے 8 دروازے کھول دیتے ہیں۔ اے جنت دے 8 دروازے 2 جماعتاں واسطے کھلے ہیں۔ ایک تے اے جماعت جن نے وضو تو بعد 2 رکعتاں ادا کیتیاں نے، پاویں مرد پاویں کوئی خاتون ہے۔ تے دوسرے جنت دے 8 دروازے کدے واسطے کھلن گے؟ پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا ایوم امرات صلت خمسہا وصامت شہرہا واتات بالہا، آقا فرماتے نے جیڑی بی بی 5 نمازاں پڑھ دیئے، رمضان دے روزے رکھ دیئے، خامد دی خدمت کر دیئے، قیامت دے دن اے دے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے جان گے جدے چو مرضی داخل ہو جائے۔ اینی فضیلت نماز دی اور وضو کرن دی۔ اور نبی علیہ السلام نے کیسی ترتیب دے نال امت نو مسئلہ سمجھا دیتا ہے۔ آقا فرماتے نے وضو دی فضیلت اس جگہ تے آ گئی۔ اور دوسری روایت غالباً اما جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ بیان فرما دیا نے، اور دیگر امہات المومنین کو بھی روایت مل دی ہے، صحابہ کو بھی یہ روایت مل دی ہے۔ کیسی پیاری روایت ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، آقا فرماتے نے من صلی سنتی عشرۃ رکعۃ فی یوم و لیلۃ
جیڑا بندہ جیڑی خاتون دن رات دے اندر 12 سنتاں 12 نفل 12 رکعتاں ادا کرے، دن رات دے اندر جن نے 12 رکعتاں ادا کیتیاں نے واجبات لہ الجنہ، اللہ نے او دے تے جنت نو واجب کر دیتا ہے، فرض کر دیتا ہے۔ فرضی نماز پڑھن تو بعد 12 رکعتاں جڑا متواتر پڑھدا ہے، پیارے نبی علیہ السلام نے فرمایا اے دے تے جنت واجب ہو گئی۔ او کیڑیاں 12 رکعتاں نے؟ 2 رکعتاں فجر دیاں سنتاں، اینی فضیلت والیاں نے۔ صحیح مسلم دی حدیث ہے، پیارے نبی علیہ السلام نے فرمایا رکعت الفجر خیر من الدنیا وما فیہا۔ آقا فرماتے نے میری امت دے لوگوں ذہن چ بات بٹھا لو، فجر دیاں 2 سنتاں دا اینا کو ثواب ہے، اینا جنت چ مقام ملے گا کہ ساری دنیا دی دولت ایک پاسے رکھ دیتی جائے اور دوسرے پاسے فجر دیاں 2 سنتاں دا ثواب رکھ دیتا جائے۔ فرمایا اے 2 سنتاں دا ثواب ساری دنیا دی حکومتاں تے دولتاں مال نالوں رب نے بہتر بنا دیتا ہے۔ جنہ جنت دے اندر رب انہاں 2 سنتاں نال درجہ دیں گے، ساری دنیا دے مال نو صدقہ کرن نال بھی بندے نو نصیب نہیں ہوئے گا۔ اینا ثواب ہے 2 فجر دیاں سنتاں دا۔ تے دوسرے نمبر تے فرمایا زور تو پہلے 4 رکعتاں کٹھیاں 4 پڑھ لو، تہاڈی مرضی ہے۔ بہتر اے وے کہ 2 کر کے تے 4 پڑھیاں جان، اے دے بندہ انج بھی سوکھا رہندا تے دعا بھی زیادہ ہو جاندی۔ 4 سنتاں اے ہو گئیاں، 4 تے 2 6 اور 2 سنتاں زور دی نماز تو بعد 8 ہو گئیاں، اور 2 سنتاں مغرب تو بعد 10 ہو گئیاں، تے 2 سنتاں عشاء دی نماز پڑھ کے ہو گئیاں، اے ہو گئیاں 12۔ اے گھٹ تو گھٹ نبی علیہ السلام نے نفلی نماز دسی، اے گھٹ تو گھٹ اے 12 سنتاں جڑا کم از کم روز پڑھے گا انہوں جنت رب لازم عطا فرمان گے، بشرطے کہ فرضی نماز بھی نال پڑھے۔ اے نہیں کہ ٹھیک ہے جی 12 سنتاں ہی پڑھ چھڑنیا بڑیاں نے، نہیں ایسے نہیں۔ اے دے نال اگر مزید شامل کر لے، نسائی اور ترمذی کے اندر روایت ہے، اما جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا نے اس بات نو بیان فرمایا۔ کدو بیان فرمایا؟ موت و حیات دی کشمکش دے اندر آخری ٹائم ہے، اللہ کرے جدو ہر ایک دا آخری ٹائم آئے رب العالمین اپنا دیدار نصیب فرما دیں اور کلمہ نصیب فرما دیں۔ اما جی آخری ٹائم ہے، اپنے حجرے دے اندر او حجرہ جو پاک پیغمبر علیہ السلام والا کارے لیٹیاں نے، رشتہ دار 4 چفیرے، اما جی مسکرا پئیاں۔ کہن والیاں نے پوچھیا نہیں ام حبیبہ کی وجہ؟ اس ویلے تے بڑے بڑے گھبرا جاندے نے، آخری ٹائم تے تسی مسکرا رہیاں جے۔ تے اما جی نے جواب دیتا کیوں نہ مسکراواں، میرے پاک نبی علیہ السلام نے مینوں ایک ایسا عمل دسیا کہ جدوں دا سنیا ادوں دا عمل کر رہیاں، ادھروں میری روح پرواز ہوئے گی، ادھروں آقا نال ملاقات ہوئے گی، جنت نصیب ہوئے گی۔ تے پوچھن والے پوچھتے نے ام حبیبہ اما جی سانو بھی عمل دس دیو۔ تے فرمان لگیاں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سی من صلی بعد الظہر اربعا حرمہ اللہ علی النار، جیڑا خوش نصیب زور دے فرض پڑھ کے تے 4 رکعتاں ادا کردا ہے، اللہ دی ذات نے اے دے جسم نو جہنم دی اگ تے حرام کیتا، اگ ساڑ ہی نہیں سکے گی۔ 2 دی اپنی فضیلت 2 اور نال شامل کر لو، 4 زوروں بعد پڑھ لیا۔ حرمہ اللہ علی النار، آقا فرماتے نے رب دی ذات نے دا جسم اگ تے حرام کر دیتا کہ نو ساڑ ہی نہیں سکے گی۔ کیویں؟ جیویں رب دی ذات نے
جناب خلیل الرحمان علیہ السلام تے فرمایا سی یا نارو کونی بردم و سلاما، اگے میرے خلیل تے ٹھنڈی ہو جا۔ رب دے نبی نے فرمایا کہ اللہ دی ذات نے اس بندے دے اوتے جہنم دی اگ دے جسم نو ساڑ ہی نہیں سکے گی، رب نے حرام کر دیتا جہنم دے۔ کنا کو ٹائم لگ جائے گا، 5 منٹ دی قربانی دے لواں گے۔ اور پھر اس دے نال ہور ایک فضیلت دس دیتی ہے، آؤ اج سونے نبی دی دعا لے لئیے۔ بڑے بڑے دوست آندے نے میرے لیے دعا کرو، میرے لیے دعا کرو۔ نبی علیہ الصلوۃ والسلام دی دعا جیسی کائنات دے اندر کسے دی دعا نہیں، جنہ اس دعا دے اندر خلوص موجود ہے۔ آؤ پلے بن لئیے، اج اپنی زندگی دا حصہ بنا لئیے اس بات نو جو پیارے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے بیان کیتا ہے، اور سننے ابو داود دی روایت ہے۔ پیارے نبی علیہ السلام نے کیسے پیارے الفاظ دے نال اس بات دا اعلان فرمایا ہے۔ آقا اعلان فرما رہے نے، فرمایا من صلی قبل العصر اربعا، پاک پیغمبر علیہ السلام نے دعا فرمائی کنہ لفظاں نال۔ آقا فرماتے نے رحم اللہ عمران، اللہ میرے سمتی دے اوتے اپنی رحمت نازل فرما دے۔ میرا پیارا نبی جس ویلے اے الفاظ اپنی زبان چو کہہ رہا ہوئے گا، کنی رب دی رحمت نازل ہو رہی ہوئے گی۔ دعا ہو رہی ہے رحم اللہ عمران، رحم اللہ عمران۔ آقا فرماتے نے اللہ میرے امتی دے اوتے اپنی رحمت نازل فرمائے۔ کیڑا امتی؟ صلی قبل العصر اربعا، جس میرے امتی نے عصر دے فرضاں تو پہلے 4 سنتاں ادا کیتیاں۔ جن نے 4 سنتاں پڑھیاں، اللہ دے پیارے نبی دعا کر رہے رحم اللہ، اللہ اس میرے امتی تے اپنی رحمت نازل فرما دے۔ 4 سنتاں دے بدلے دے اندر سونے نبی دی دعا نصیب ہو جائے گی۔ اور یہ رحمت کی شے ہے جیڑی پاک پیغمبر علیہ السلام رب کولو منگ رہے نے۔ ایدے تے غور کرو، صحیح مسلم دی حدیث ہے۔ پیارے نبی علیہ السلام نے فرمایا کوئی بھی بندہ رب دی رحمت تو بغیر جنت چ داخل نہیں ہوئے گا۔ اے رب دی رحمت منگی جا رہی ہے، اللہ اینو جنت عطا فرما دے۔ اور دوسرے لفظاں دے اندر اے دی اندر اے معنی اے دا رحمت و مراد این جنت ہے کہ اللہ میرے اس امتی نو جنت عطا کر دے جڑا اصل تو پہلے 4 رکعتاں پڑھدا ہے۔ او دی دلیل کی ہے؟ صحیح بخاری دی روایت ہے، اللہ دے سامنے ایک دن جنت جہنم آپس دے اندر نہ جویں جھگڑ دے رہنا ایک دوجے تو ود، او اللہ دی قدرت سی۔ اللہ لوگاں واسطے ایک مثال بنانا چاہتے سن۔ جنت نے جہنم نو آکھیا میرا درجہ تیرے نال اتے وے، اس واسطے کہ میرے اندر اللہ دے پیارے بندیاں نے آنا ہے۔ تے جہنم نے آکھیا فی متکبرون، تیرے دے اندر ماڑے ماڑے مریل لوگ آنے نے، میرے اندر آکڑ کھا آنے نے سارے۔ اے گفتگو ہو ہی رہی سی تے رب العالمین نے فرمایا آجو دوویں میں تہاڈا فیصلہ کراں۔ اللہ کی فیصلہ فرما رہے نے؟ اللہ جنت نو کہہ رہے نے انت رحمتی ارحم بک من نشاء، جنتے تو تے میری رحمت ہے، جدے تے میں خوش ہوواں گا انہوں میں تیرے اندر آرام کرن لی بھیج دیواں گا۔ اے جیو رحمت کہ رب دی جنت اللہ دے نبی اعلان کر رہے نے، دعا کر رہے نے کہ اس بندے نو یقینی جنت مل جائے۔ تے رب نے جہنم نو کہہ دیتا انتے غضبی، جہنم تو میرا غصہ ہے، جیڑا مینوں غصہ دلائے گا میں انہوں تیرے اندر ساڑن واسطے بھیج دیواں گا۔ اللہ سانو سارے نو محفوظ فرمائے اور جنت دا داخلہ عطا فرمائے۔ ساتھیو نفلی نماز دے بارے ایک ساتھی نے اے درخواست کیتی سی کہ اے دے بارے دے اندر بھی کو خطبہ ہو جائے۔ اللہ رب العالمین نے نوافل دے اندر بڑیاں برکتاں رکھیاں نے۔
اللہ ادھے نال گناہاں دی معافی بھی کرن گے، جنت دے اندر درجات بھی بلند فرمان گے، نیکیاں بھی ملن گیاں۔ اگر فرضاں چ کمی واقع ہو گئی تے رب العالمین انہاں نو نفلاں نو فرضاں دا درجہ دے کے کمی بھی پوری کر دیں گے۔ اور پھر اے بھی بات ذہن چ رکھو، انہاں نفلاں دی برکت نال جنت دے 8 دروازے قیامت نو کھل جان گے۔ انہاں نفلاں دی برکت دے نال اللہ رب العالمین دے عرش دا سایہ نصیب ہوئے گا۔ دلیل اودی کی ہے، پاک پیغمبر علیہ السلام نے تذکرہ فرمایا کہ 7 خوش نصیب او بندے نے جنہاں نو اللہ دے عرش دا سایہ نصیب ہو جائے گا۔ انہاں چو ایک کو بھی تذکرہ کیتا ہے، فرمایا او بندہ جن نے ایک نماز پڑھی ہے تے اگوں دوجی نماز دے انتظار دے اندر کدوں اذان ہوئے تے میں رب دے گھر دے اندر جا کے وضو کر کے نماز شروع کر دیواں۔ اے نفلاں دیاں برکتاں نے، اللہ دے عرش دا سایہ بھی اے دی وجہ تو نصیب ہونا ہے، اور پھر رب العالمین دا دیدار جڑا ہے اے بھی نماز دی وجہ تو نصیب ہونا ہے۔ صحیح بخاری دی روایت ہے، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے صحابہ، اللہ دی سب تو بڑی نعمت جڑی ہے رب دا دیدار ہے، تے کنوں نصیب ہوئے گا؟ آقا فرماتے نے من صلی البردین، ویکھو رب دی رحمت کہ فجر دے اندر 2 سنتا نفلی عبادت ہے، او دا درجہ رب نے کنا بلند رکھیا ہے۔ اثر تو پہلے 4 سنتا رکھ دیتیاں نے، فرمایا جیڑا میرا امتی فجر تے اثر دی نماز بڑے دھیان نال پڑھدا ہے، پوری ادا کردا ہے، پیارے نبی علیہ السلام نے فرمایا اینو قیامت نو رب دا دیدار نصیب ہو جائے گا۔ فجر دیاں سنتاں بھی نہیں چھڑنیاں، اثر دیاں سنتاں بھی نہیں چھڑنیاں، فجر دی بھی نماز پوری، اثر دی بھی پوری، تے رب العالمین راضی ہو کے قیامت نو اپنا دیدار نصیب فرمان گے۔ اے سب تو وڈی رب دی نعمت ہوئے گی جدو رب العالمین آواز دیں گے، اور اتنی پیاری آواز ہوئے گی، جنتیاں نو آواز آئے گی، جنتیوں ذرا نظرہ اوپر اٹھا کے دیکھو، جدو اتا اٹھان گے اگے رب دا چہرہ نظر آئے گا، سب تو بڑی رحمت رب دی اے نصیب ہو جائے گی۔ اس واسطے بھائیو، اللہ نے نفلی عبادت دے اندر بڑی فضیلت رکھی ہے، اور پھر تہجد دی نماز او دی فضیلت قیامت دا دن ہوئے گا، بخاری شریف دی روایت ہے، اعلان ہو جائے گا میدان حشر دے اندر، جدو لوگاں دے دل کمب رہے ہون گے، رب دی طرفوں رحمتاں والا اعلان ہوئے گا، این الذین تتجافی جنوبہم عن المضاجع، اللہ اعلان فرمان گے کون نے جڑے راتاں نو اٹھ اٹھ کے میرے سامنے چکیا کر دے۔ آقا فرماتے نے فیقومون، او لوگ کھڑے ہو جان گے، اللہ دے عرش دے 4 چفیرے جمع ہو جان گے، تے رب العالمین پوچھن گے انتم الذین، تسی خوش نصیب ہو؟ اللہ جی ہاں تیری توفیق نال ہی اٹھیا کر دے سان۔ اللہ اعلان کی فرمان گے، فرمایا تدخلون الجنت بغیر حساب، جاؤ خوش نصیبو، اج میں تہاڈا حساب ہی نہیں لینا، تسی بغیر حساب جنت دے مالک بن گئے ہو۔ اے فضیلت تہجد دی، رات نو اٹھن دی، اللہ دے سامنے اس ویلے جد کوئی نہیں دیکھ رہا، تنہائی دے اندر 2 رکعتاں بھی انسان پڑھ لے، بلکہ ایک روایت دے اندر اے بھی ہے کہ زیادہ نہیں پڑھی گئی، 2 رکعتاں ہی پڑھیاں نے۔ اللہ فرماتے نے میرے بندے اس ٹائم دی اتے 2 رکعتاں پڑھ لے، گڑ گڑا کے پڑھ لے، اینا کو گڑ گڑا لے کہ تیری اکھ دے وچوں مثلا راس ذباب، مکھی دے سر جنہ بھی پانی دا قطرہ نکل آیا، تے آقا فرماتے نے رب نے اے دے اتے جہنم دی اگ نو ٹھنڈیاں کر دیتا ہے۔ اے بغیر حساب و جنت جان دا ذریعہ ہے۔ اللہ اس صفات ساڈے اندر پیدا فرمائے، قیامت دے دن اپنے سونے حبیب دا ساتھ نصیب فرمائے، اللہ اپنے عرش دا سایہ نصیب فرما دے وے، اللہ رب العالمین ساڈیاں نمازاں نو قبول فرما لے، کمیاں کوتاہیاں تو اللہ درگزر فرما لے،
آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.